اپنی بیٹی نو تو سا کیبل بھی لگوا کے دیتی تھی، موبائل بھی لے کے دیتا ہے نا، پر کدے بیٹی نو شام نو آکے ابھی پوچھا جے کہ بیٹی آج تو نمازاں کنیاں پڑھی کیا کدے آکے شام نو بیٹی نو پوچھا جے کہ بیٹی آج تو قرآن دے کنے رکوع تلاوت کیتے جتھے کیبل لگوا کے دے دے ہو تے جتھے ایل سی ڈی تے موبائل لے کے دے دے ہو نال سیدہ فاطمہ دی سیرت دی کتاب بھی لے کے دیا کرو تاکہ تیری بیٹی تے مصطفیٰ دی بیٹی دا رنگ چڑھ جائے، قیامت نو بیٹی جدو جنت وچ جاوے تے سیدہ زہرا پاک دی چادر دے سائے وچ جاوے۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر علماء کرام ناطقانہ نشیر اللسان بانیان محفل نام حاضرین و سامین و سامیات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ تیسری سالانہ عظیم و شان محفل میلاد مصطفیٰ صلی اللہ چوتھی سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم شاہین ولاز فیز 2 بائی پاس شیخ پورا دی اندر انعقاد پذیرے۔ شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دیبانی محترم المقام عزت معاب جناب حاجی احمد رضا ورک صاحب، جناب عظیم سرا صاحب، میرے انتہائی معزز و محترم جناب حاجی افضل ورک صاحب، انجم ندیم سرا صاحب اور صاحبزادہ عمر رضا ورک صاحب، عمیر افضل ورک صاحب اور انہ دے دیگر تمام معاونین، انہ دے تمام معززین دوست احباب جتنے اسٹیج دی زینت نے میں تمام نو خوش آمدید بھی کرنا اور اس محفل مبارکہ وچ بیٹھن تے خدیہ عقیدت و محبت بھی پیش کرنا کہ اللہ کریم نے توفیق عطا فرمائی کہ نبی پاک دے ذکر پاک دی محفل وچ سارے تشریف فرمانے قرب و جبار تو آپ احباب تشریف لکے آئیو
خطیب پاکستان حضرت علامہ مولانا محمد سفیان آسی صاحب، محمد عمیر صاحب، فیاض بھائی جان اور آج دی اس محفل مبارکہ دے نقیب ملت نقیب پاکستان جناب محمد عبداللہ رضوی صاحب، میں تمام دے واسطے دعا گو ہاں کہ اللہ کریم رسول عربی صلی اللہ علیہ وسلم دی غار ثور دی غار حرا چ گزرن والی راتاں دا صدقہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرمائے۔ جناب چودھری احمد رضا ورک صاحب دی اہلیہ اور جناب عمر رضا ورک صاحب دی والدہ مرحومہ دے درجات دی بلندی فرمائے، انہاں دی قبر دیاں راتاں رب منور فرمائے۔ بہت نیک خاتون سن اور اس محفل مبارکہ دا آغاز بھی انہوں نے کروایا کہ میں جب تک زندہ ہاں یا میں دنیا تو ٹر جاواں نبی پاک دا ذکر ختم نہ کریا جے، یہ بند نہ ہون دیا جے۔ تو وہ بڑی خوشبخت اور سن کہ انہوں دی زندگی وچ بھی نبی پاک دا ملا سجدہ رہا تے اج انہوں دے دنیا تے جاواں تو بعد بھی انہوں دے ویڑے چ نبی پاک دے ذکر پاک دی تے میلاد شریف دی محفل سجیے۔ میں تمام منتظمین دا تمام آن والے دا شکر گزار ہاں کیونکہ اس میں محفل دا مہمان نہیں ہاں، میں میزبان ہاں۔ حقیقت 25 سال گزر کے خطابت کر دیا، ہند سے دنیا ساری پھری، مگر ایتھے میں سچی بات ہے کہ آج صاحب دیا محبتان دے توسل نہ میں انہاں دا ویڑا تے انہاں دیا رونقاں تے انہاں دا باغ ویکھن واسطے ہونا۔ اللہ کریم نبی پاک دے ویڑے دا صدقہ انہاں دے ویڑے تے بنیرے تے ڈیرے نو سدا شاہ تے آباد رکھے، دعا گوہاں کے صدا بہار روے سباغے قدے خزانہ آوے، ہومن فیض ہزاراں تائی ہر پکا پھل کھاوے۔ سیدہ زہرہ پاک دے بچہ دا صدقہ اللہ بھائی عمر رضا ورک صاحب نو بھی نیک سال اولاد نورینہ عطا فرمائے اور انہاں دے ویڑے تے بنیرے صدا شاہ تے آباد رہن جی ماشاءاللہ۔ تو گرامی قدر حضرات، میں رات پرسو تقریر کی تھی لاہور تے، لاہور تو نکلیا تے ملتان، ملتان تو بہاول پور، بہاول پور تو پھر میں حاصل پور گیا، حاصل پور تو پھر واپس صبح آ کے میں وزیر آباد تقریر کی تھی، اتھو نکلیا تو ہوں تواڈی خدمت وچ حاضر ہاں۔ دو تین دن گزر جاندے نے جگراتے وچ سفر دے دوران، صبح بھی پروگرام، رات بھی دن بھی سفر، رات بھی سفر چ گزر جاندی ہے، مگر یقین کرو میں رات نو جدو تواڈیاں چمکدار پیشانیاں ویکھنا تسی چڑیو سبحان اللہ دی چھال دیندے ہو نا، میری ساری تھکاوٹ اتر جاندی ہے۔ تسی ماشاءاللہ کوئی شیخ پورا تو ہیں، کوئی فیصل آباد تو ہیں، اے سرگودے تو ماشاءاللہ دنان صاحب قافلہ لے کے تشریف لے آئے، میں ایک دا نام لواں، بڑی لمبی چوڑی فہرست ہے، تو تسی سارے تشریف لے کے آئے ہو، نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات ہے، اللہ کریم سارے نو ہر قدم تے نیکیاں دی ذخیرے عطا فرمائے۔ اتھے تینوں عنوان لکھے نے کہ آج سانو سیدہ زہرہ پاک دی پوری سیرت طیبہ بھی سناؤ، اور یہ دنال میں قرآن مجید تے انشاءاللہ پڑھنا ہی ہے، الحمدللہ دی ترجمہ و تشریح بھی چلے گی، نماز دے متعلق بھی انشاءاللہ ساری گفتگو ہوئے گی۔ قرآن مجید فرقان حمید دی سورۃ الکوثر دی تلاوت دا شرف حاصل کیتا۔ الفاظ دے لحاظ نال قرآن مجید دی سب تو چھوٹی سورت، عظمت دے لحاظ نال قرآن پاک دی سب تو بڑی سورت ہے۔ اس سورہ مبارکہ دے ضمن دے اندر مفسرین فرماتے ہیں کہ اللہ کریم نے اپنے محبوب نو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ نبی کریم علیہ السلام دیاں بیٹیاں تو جوان ہوئیاں مگر حضور دے بیٹے بچپن چ انتقال کر گئے۔ سرکار دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالی عنہ دا انتقال ہویا۔ کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لی، کافران ایک سردار جی دا نام ہے آس بن وائل اٹھ کے کھڑا ہو گیا تے کافرانوں کہہ لگا کہ آج تو بعد محمد نو کو پتھر نہ مارے، نہ انہاں دی تبلیغ دا کو رستہ روکے تے نہ انہاں نو کو تنگ کرے۔ کافران نے پوچھا کہ کیا تو محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ لیا؟ کہنے لگا کلمہ نہیں پڑھیا، میں اس واسطے منع کر رہا کہ محمد دا پتر کوئی نہیں، اور جی دی اولاد نورینہ نہ ہوئے، جی دا پتر نہ ہوئے، او دے بعد او دے ذکر کون کرے گا؟ تو محمد دے بعد نہ تے انہاں دا ذکر جاری رہنا ہے تے نہ انہاں دی نسل جاری رہنی، کیونکہ نسلہ پتروں تو جاری ہوں دیا نہیں۔ اور تیسرا جملہ جڑا آس بن وائل نے بولیا، کہنے لگا محمد معذاللہ ابتر ہو گئے نے، ساڑھے پنجاب کسی دا پتر نہ ہوئے تو لوگ کہندے نے فلان بندہ اوتر ہے، پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر ہے۔ آس بن وائل نے 3 مہینے مارے تھے، میرے نبی دی سماعت تک پہنچے تھے، نبی کریم ایک تے پتر دے جامن دا غم تے دوسرا شریکان دے مہینے،
غم دگنا ہو گیا تے میرے نبی دی اکھاں چ اتھرو تے رو کے آسمان والے ویکھیا شیخ پورا شاہین ویلاز تو دے اندر آن والے ہو محبوب روندے نہیں ویکھے جاندے تے محبوب ایڈا لاڈڑا ہوئے جدے دم بدر رب نے پوری کائنات ہی بنائی ہوئے جدے سر تے رب نے لو لاکھ دا تاج پایا ہوئے اس یار دی اکھ دا اتھرو ویکھیا تے اللہ نے اس ویلے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی ان تین آیات جو اللہ نے اپنے یار نو تسلیاں بھی دے دیتیاں تے کافران دے مینیاں دے جواب بھی دے دیتے کریے تقریر شروع بھائی میں اج ساری تقریر سورۃ الکوثر دے انہی الفاظ دے کرنی ہے ادھے بچوئی میں تو انہوں انشاءاللہ نماز بھی سنانی ہے قرآن بھی سنانا ہے تے نال نال میں سید ہزارہ پاک دی شان اور آپ دی سیرت طیبہ تے انہاں دی زندگی جڑا سانو تے ساڈیاں ماواں بہناں بیٹیاں نو خواتین اسلام نو جڑا سبق مل دے میں نال نال سبق بھی انشاءاللہ عرض کرنا ہے اپنا تے نال دے دا ہاتھ چکو تے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے تھوڑا اور زور لگا کے بولو سبحان اللہ دعا گو ہاں کہ یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ فرمائے اگلے روز مسجد نبی چو بہ کے اتھے ہی سہریاں افطاریاں کر کے آوے ہون جڑا ایس تو اچھا بولے یا اللہ اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے اج رات سومے تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا ایس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے ہون کام اتھے رکھیا جے اے تو اڈی آواز مدینے جا کے گنبد خضرا دا بوسا لوے تے آنکھیں کملی والے ادھی رات تو رات ڈل گئی ہے شاہین ویلاز ٹو شیخ پورا جو بیٹھ کے تیرے غلام تیریاں راہوں پہ اڑیک دینے اللہ نے رچا فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ پروردگار نے فرمایا کملی والے روئی نہ ہو فرمایا کی ہویا سا پتر لے لیا کوثر عطا کر دیتا ہے عرض کی دیا اللہ کوثر پتران دا نیم البدل کیویں ہو گیا عرض کی دیا اللہ کافرہ میں نہ ماریا محمد دا پتر کوئی نہیں او دے بعد دا ذکر جاری نہیں روے گا اللہ فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا کملی والے اسا ایک پتر لے لے آئے تینوں انہیں پتر دے دینے نے سونے جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے گا اللہ فرمایا تیرے ذکر نو کون بند کرے گا تینوں میں انج دے نوکر دے دیواں گا یہ گلی گلی تیرے ملاد نہ ہو جان محمد رب کون آکھے گا اللہ نے فرمایا سونے تیرا ذکر بھی جاری رہے گا عرض کی تیا اللہ میری نسل کی میں جاری رہے گی میرا پتر ہی کوئی نہیں فرمایا سونے جے میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹرن دیواں جے میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لواں عرض کی تیا اللہ نسل کی میں جاری ہوئے گی فرمایا سونے تیری اولاد میں علی دے سلب وچ رکھ دیتی ہے سونے پنڈ پنڈ سید ہونگے ہر شہر جو سید ہونگے ہر ملک جو سید ہونگے قیامت تک سیدن بے کے زمانہ کبے گا اے سید اولاد علی دینے آل نبی دی سید اولاد علی دینے آل نبی دینے میاں محمد بخش نے دا ترجمہ انج فرمایا فرما دینے آل نبی اولاد علی دی تے صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہن دے تے میل اندر دی جاؤں دی لکھ پاپ نہیں رہن دے تے میل اندر دی جاؤں دی سبحان اللہ اللہ فرما سونے ذکر بھی جاری رہے گا تے نسل بھی جاری رہے گی تیسرا جملہ نے بولے کہ محمد ابتر ہوگے نے اللہ فرما ان شانیک هو الابتر
فرما جڑا تیری نسل مٹاوے میں دی نسل نہ مٹا دے وہاں کہ منو محمد دا رب کون آکھے یزید دے 14 پتر سن کنے یزید دے 14 پتر سن تے آجو دی اولاد کدھرے نظر نہیں آؤں دی تے حسین دا تے کربلا چو اکو زین العابدین بچ کے آیا سی اے نا پوری دنیا بیچ سیدان دی بہار پتہ چلے آؤ نہ چاہوے تے پتران والیاں دیا نسلہ نہ ٹوڑن دے وے او چاہوے تے بغیر پتران تو نسلہ ٹوڑ لوے نبی کریم علیہ السلام نے فرمایا سارے دیا نسلہ پتران تو جاری ہوں دیا نے فرمایا میں محمد و نبیہ میری نسل میری بیٹی فاطمہ تو جاری ہو گئی اج میں اس بیٹی دا ذکر کرن لگا کائنات دی واحد بیٹی یہ کہ جدے وچو باپ دی نسل ٹوری ہے حاجی احمد رضا ورک صاحب جناب عمر رضا ورک صاحب نسلاں پتراں تو جاری ہوں دیاں نے بھائی بیٹیاں گھر وچ 5 بھی ہون نا تے لوگ پھر بھی کہندے نے پیر جی دعا کرو رب مینوں پتر دے وے حالانکہ بیٹی بھی تے اپنا خون ہے بیٹی بھی تے اپنی اولاد ہے نا پھر لوگ رب کو پتر ہی کیوں مانگ دے نے میاں محمد بخش نے فرمایا سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوان نبیاں بھی مگیا کر کر عذر بہانے اللہ دے نبی ابراہیم نے بھی عرض کی تھی رب حبلی من الصالحین من پتر دے زکریا علیہ السلام نے بھی عرض کی تھی رب حبلی من لدنک ذریۃ طیبہ من پتر دے اے میوان نبیاں بھی مگیا کر کر عذر بہانے اور نبی بھی رب تو پتر مانگ دے کیوں کیونکہ نسلہ پتران تو جاری ہوں دیاں نے پر جدو آئی نا محمد یا ربی دیواری اللہ فرمایا کی ہویا جب پتر کوئی نہیں اسی نسل بیٹی کیوں جاری کر لوانگے کائنات دی واحد بیٹی جدے چو باپ دی نسل جاری ہوئی اے دیتے میں قرآن دی تھوڑی جی تشریح بیان کرا تھوڑا جا حولا بولو تو انو کدھر نظر نہ لگ جائے کوئی ہور محفل ہوئے میں ہر سال کہنا تے میں نے پوچھنا پہندہ بھائی بیلیاں لی کوئی لنگر ہے کہ نہیں پر چودھری احمد رضا صاحب نے جنہوں کو میں جاننا یقین کرو لنگر دا معاملہ ہے یا کوئی بھی معاملہ ہوئے جتھے خیرات تقسیم کرنی ہوئے اللہ نے انہوں پہاڑ نال وڈا دل عطا کیتا ہے تو یقینی طور تے تواڈے واسطے انہوں نے بہت سونا لنگر پکایا کہ حضور دے پرونے میرے ویڑے ہونے نے تے کوئی خالی نہ جاوے تے سیانے کے اندر جدہ کھائیے وہ دا ہی گائیے جدی امی نے دس کے بھیجے کہ تو تے پلے آئی کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ ہاتھ چاہ کے بولو سبحان اللہ میری ملت دے نوجوانوں اللہ نے جدو حضرت آدم علیہ السلام دی ذریت نسل دا قرآن سے ذکر فرمایا نا تو اللہ نے فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَى وَهَارُونَ اللہ نے ارشاد فرمایا کہ اساں ایوب نو بھی آدم دی نسل چو پیدا فرمایا اساں موسیٰ نو بھی آدم دی نسل چو پیدا فرمایا ہارون نو بھی آدم دی نسل چو پیدا فرمایا یعقوب نو بھی آدم دی نسل چو پیدا فرمایا یوسف نو بھی آدم دی نسل چو پیدا فرمایا الیاس نو بھی آدم دی نسل چو پیدا فرمایا ہن اللہ نے آدم دی نسل دا ذکر کردیاں کی فرمایا پڑھا قرآن اللہ نے ارشاد فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ پروردگار نے فرمایا زکریا دے یحییٰ نو عیسیٰ دے الیاس نے آدم دی نسل سے پیدا فرمایا عرض کی تھی اللہ سارے نبی تھے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسلیں ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے بابا تے دادا لگ دینے عیسیٰ دے تے نانا لگ دینے اللہ نے فرمایا سارے نبی باپ والے آدم دی نسل نے عیسیٰ اپنی ماں مریم والے آدم دی نسلیں شہین بلادت ہوئے تھے ہونے والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی اپنے نانے محمد دی نسلیں ہو سکتا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ سبحان اللہ جنہوں سمجھ آئی اچھا بولے سبحان اللہ آج میں اس بیٹی دا ذکر کرنے لگا جدے چو محمد دی نسل جاری ہوئی اما خدیجہ الکبریٰ فرما دیئے جدو فاطمہ میرے شکم میں چاہی نا تو
آپ ارشاد فرما دیا نے کہ میں نے اپنے وجود چو مشکت امبر دیاں خوشبوئاں ہونیاں شروع ہو گئیاں 1500 سال دی اسلام دی تاریخ علماء دا اس بات اتفاق ہے کسے عقیدے والے دا ادھے اختلاف نہیں سارن دا اتفاق ہے اس بات ہوتے کہ قبر انور دیو مٹی مبارک جڑی آج بھی میرے نبی دے وجود دے نال لگی ہے نا وہ قبر انور دیو مٹی مبارک گنبد خضرا دیو مٹی جدہ اس ویلے نبی پاک دے وجود نال مٹی مس ہو رہی اس زمین دا ٹکڑا خدا دے عرش نالو بھی افضل ہے تے خدا دی جنت نالو بھی افضل ہے میں جملہ دوبارہ بولن لگا سارے اپنے ذہن نشین کر لو 1500 سال دی اسلام دی تاریخ جب کسے عقیدے والے دا ادھے اختلاف نہیں سارے دا اتفاق ہے کہ قبر انور دی مٹی جتھے اس ویلے حضور دا وجود اطہر ہے او مٹی خدا دے عرش نالو بھی افضل ہے تے خدا دی جنت نالو بھی افضل ہے شہین ولاد ٹو بیچا آن والے ہو میں زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردہ میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا ہوں جڑا زمین دا ٹکڑا وجود مصطفیٰ نہ لگ جے او عرش نالو افضل ہے تے جنت نالو افضل ہے تے میں تے اس شہزادی دا ذکر چھیڑن لگا جدے میرے نبی نے فرمایا الفاطمہ بدعۃ منی فرمایا فاطمہ ٹکڑا محمد آئے فاطمہ ٹکڑا محمد آئے ایک دن سیدہ اما عائشہ صدیقہ میرے نبی کو بیٹھ گیا تے سیدہ زہرہ پاک آ گئیاں تھوڑی دیر بابا کو بیٹھ کے اٹھ کے ٹر گیا تے اما عائشہ کہندیا قبلی والے آ انج تے رب نے تو ہاڑے ورگا دوجا نہیں بنایا پر فاطمہ جدو ٹر دی تے انج لگدا جویں چال محمد دی ٹور محمد دی بول دی تے انج لگدا جویں آواز محمد دی اٹھ دی بہندی انج لگدا جویں ادا محمد دی تے یا رسول اللہ فاطمہ تے ہے ہی تو ہاڑے ورگی نبی پاک نے مسکرا کے فرمایا کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی میرا ہے فرما ٹکڑا ہی میرا ہے ٹکڑا ہی میرا ہے اما خدیجہ فرما دیا جدو فاطمہ میرے شکم میں چاہی نا تے میں نے اپنے وجود جو 9 مہینے مشکت امبر دیا خوشبوئاں آدھگا لیاں کیوں خوشبوئاں آئیاں کیونکہ ٹکڑا محمد آئے ٹکڑا محمد آئے تے میرے نبی دی خوشبو دے تے کیا کہنے نا میں ہمیشہ یہ روایت سنانا کہ تو انہیں یاد ہوئے کہ او جڑا بابا میرے نبی کو لایا تے کہنے لگا صبح بیٹی دی شادی یہ کو تحفہ دیو نبی پاک نے فرمایا بابا او شیشی لیا تے او کھجور دی ٹہنی لے کے آ بابا لے کے آیا نبی پاک نے پسینے دا قطرہ اتار کے شیشی چے بھر کے فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جے انہوں محمد دا پسینہ لگا دے بھی بابے دی بیٹی دلہن بنی انہیں پسینہ مصطفیٰ لگایا دولہ بن کے آیا نا دا داماد انہوں بھی نبی کریم دا پسینہ لگایا حدیث پاک کے چاہتا انہوں نے گھر والے اشارہ کر کے لوگ کہندے سن بیت المطیبین ایک خوشبوواں والے دا گھرے علماء فرما دینے دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں سی آؤں دی اگو جڑی اولاد جم دی رہی ہو دے وچوں بھی محمد دی خوشبو آن دی سی میں پچھلے سال جدو انگلینڈ گیا نا تے میں نے اتھے پاکستان دے بہت بڑے حضرت صاحب پیر صاحب ملے تے میں یہ روایت سنائی کہ میں آکھیا حضرت بہت بڑے ایک حدیث دے امام گزرے نے اور نبی پاک تو 850 سال بعد پیدا ہوئے وہ فرماتے نے میں مدینے گیا تے اس نسل جو میں بچے بیکھوں نا جو اجے بھی نبی پاک دی خوشبو آندی سی وہ پیر صاحب میں نے کمرے جو بیٹھ لگے تھے کہہ لگے آسی صاحب میں ترکی گیا ترکی تے میں نے پتہ لگا کہ او جڑی دلہن نبی کریم نے اپنے پسینے دا قطرہ بھیجیا سی نا او دی دلہن جو بچے اجے بھی ترکی رہندے نے تے انہاں جو اجے بھی کملی والے دی خوشبو آندی ہے یار سچی دسیو جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1500 سال تک دی نسل جو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے جڑی ٹکڑا ہی مصطفیٰ دا ہوئے جو کتنی کو مصطفیٰ دی خوشبو آندی ہوئے گی سیدہ دادا پاک اپنی ماں دے شکم میں جائیاں تے ماں فرما دی گئے کہ منوں اپنے کلو خوشبو آندی گا تائیوں تے جدو دنیا تے آئیاں تے نبی پاک نے بیٹی نو گودی چے بٹھا کے زلفہ نو سونگنا کسے عرض کی تھی سونے اور لوگ اولاد نو چمد نے تسی سونگ دیو فرمایا میری بیٹی دا نام زہرہ ہے زہرہ جنت دے پھلان دی کلی نو آخدے نے فرمایا میں فاطمہ نو سونگنا میں نو جنت دی خوشبو آندی ہے اور جیدے کلو ماں نو بھی خوشبو آوے تے باپ نو بھی خوشبو آوے میں اس سیدہ دارہ پاک دا ذکر خیر چھیڑنا ہے میرے ملت دے نوجوانوں سیدہ کائنات دنیا تے آئیاں پالن والی ماں خدیجہ ہوئے تے
تربیت کرنے والے ابو محمد ہون آج سارے دا دل کردہ میری اولاد میری فرما بردار ہو جائے اولاد نو فرما بردار کرنے واسطے کدے تسی بیکن ہاؤس اچ پڑھان دیو کدے تسی چاند باغ اچ پڑھان دیو کدے تسی بلوم فیلڈ ہال اچ پڑھان دیو دنیا دیا بہترین یونیورسٹیاں چا داخل کران دیو تو تسی کہن دیو کہ میرا پتر امریکن پبلک سکولاں چ پڑھے کیوں اتیادہ تعلیم حاصل کرے تے میرا فرما بردار ہو جائے دل کردہ اولاد فرما بردار ہوئے آؤ اولاد نو فرما بردار کرن دا ایک کوئی کلیہ دے جاواں اپنی اولاد نو کدے بھی اپنا فرما بردار نہ بنایو نہیں بنے گی اولاد فرما بردار بنانی ہے تے ایک کوئی کلیہ ہے اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دیو تو اڈی آپ ہی فرما بردار ہو جائے گی اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بناؤ چودھری احمد رضا ورک صاحب نے اپنے پتر نو کی سکھایا کہ آپ ایک پتر رب نے دولت دیتی ہے پر میں محمد عربی دے نام تو لٹا رہے ہیں مائی صاحبہ دنیا تو گئیاں تے حاجن صاحبہ نے جان دیا اکھیا میرے بعد بھی نبی پاک دا میلاد نہ چھوڑیا جا کیوں انہوں نے کلیہ سمجھ آگیا کہ اولاد فرما بردار او ہوندی ہے جڑی کملی والے دی فرما بردار ہوئے میری ملت نوجوانوں سیدہ زہرہ پاک ہون ماں دی گود چپال رہیاں تے تربیت ابو محمد کرن اور جی دی تربیت ہی کملی والا کرے آؤ میں تربیت دا تھوڑا جا رنگ پیش کرا تے اپنی بیٹیاں واسطے آؤ رسول اللہ دی بیٹی دا ایک تحفہ لے جاؤ ایسا سیدہ زہرہ پاک دا بچپنے تے محلے چک شادی آگی قریش دے خاندانے اور تک کٹھی ہو کہ اماں خدیجہ کو لائیاں تے کہہ لگے صبح بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آیا جی شادی دا کارڈ آوے نا تے تو انہوں پتہ ہے وڈیاں نو چاہ تھوڑے ہوندے نے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے شادی دا پیغام آیا تے شادی دا دن آیا تے سیدہ زہرہ پاک آکے اپنی اماں خدیجہ الکبریٰ دی گودی جو بیٹھ گئیاں تے عرض کی تھی امی جی اساں شادی تے نہیں جانا اماں خدیجہ فرمان لگے بیٹی زہرہ اساں نہیں جانا امی کیوں نہیں جانا آؤ اے دے پیچھے ایک تاریخ چھوٹی ساری میں سنا دے ماں او خدیجہ الکبریٰ جنہوں ملیکۃ العرب کیا جاندہ سی عرب دی ملکہ کیونکہ دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھی جائے تے اماں خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھی جائے تے آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ سی پر جس دن ہوئی نہ تیرے تے میرے نبی نال شادی تے شادی دی پہلی رات اماں خدیجہ الکبریٰ نے اپنی زندگی دی ساری دولت کٹھی کر کے محمد دے قدمہ چ رکھ دیتی سیرت نگار فرماد نے کہ سونے دا اتنا اونچا ڈھیر سے کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف اماں خدیجہ بیٹھیاں اور ایک طرف نبی کریم بیٹھے نے فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ وہ ڈھیر نظر ہی نہیں آ رہا اماں خدیجہ نے دولت رکھی مصطفیٰ دے قدمہ عید گزری ہے نا عید تو ساں ویکھیا کہ پیکیاں تو بیبیاں نو عید آئی او عورت جڑی ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے آخر تے پتہ کی کہن دیئے جدو دی آئیاں نا تیرے گھر تے اگے تو انہوں پتہ ہی ہو کی کہن دیئے وکھے ہی کچھ نہیں تے کھادا ہی کچھ نہیں اسی عورت میں جو پیکیاں تو 2000 عید آ جائے نا تے انہوں چادر دے پلو نہ بند کے تے گنڈ لگا کے تے گیرہ لگا کے رکھ دی تے مجال کسی دی ہاتھ لگا جائے تے اولاد نو دس دیئے ابا جی بہشتی نے 2000 عید بھیجی سی وہ یارو جڑی عورت 2000 پیکیاں دی نہیں تعریف کر دی تے اپنے شوہر دی کمائی دا کدے نام نہ لیا او دے واسطے اماں خدیجہ دی زندگی کیسی حسین زندگی ہے کہ شادی دی پہلی رات ہے تے سونے دا اتنا اونچا ڈھیر ہے کہ اماں خدیجہ نے دنیا دی دولت رکھی محمد دے قدمہ ویچے تے ہاتھ جوڑ کے عرض کر دیا نے سب کچھ یار اے حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو ہو رہے کا تو نہیں میری میرا تے ہن مالک تو ہو رہے کا تو نہیں میری ادھی رات ویلے
اما خدیجہ نے دولت نبی دے قدموں چ رکھی پاک کملی والیا تیریاں میریاں تو صدقے جاواں میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا ساری دولت مکے دے غریباں چ ونڈ دیتی اما خدیجہ نے اے بھی نہیں آکھیا سونیا میں تے اما دے زندگی لگائی ہے تو تے ونڈ دے رات بھی نہیں لگائی نوجوانوں آج گھر چ فقیری آ گئی بیٹی اپنی ماں دی گودی دے اندر بیٹھی ہے عرض کر دیا نے امی جان سا شادی تے نہیں جانا فرمایا بیٹی فاطمہ ایسا نہیں جانا امی کیوں نہیں جانا فرمایا میں مکے دی ملکہ رہی ہوں اج ساڑھے کل زیبر بھی کوئی نہیں چنگا سوٹ بھی کوئی نہیں انہاں نے قریش دیا عورتاں نے میں نے ماورنے نے خدیجہ دی بیٹی آئی ہے انہیں زیبر بھی نہیں پہنے چنگا سوٹ بھی نہیں پہنے آؤ اس بات بیٹی ایسا نہیں جانا اس ویلے بیٹی نے اپنی ماں دے گلے چپاواں پا لیا بیٹی نے جڑا جملہ بولیا کائنات دیاں ساریاں بیٹیاں دے متھے دا جھومر بن گیا سیدہ کہہ لگی امی جان آؤ شادی تے چلنے اساں دنیا دی دولت کی کرنی ہے ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء دا زیبر ہوندا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ امی ابو تے کہندے نے مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا ہے میں جملہ دوبارہ بولن لگا امی جی ابو فرما دینے کہ مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا ہے یہ کوئی نوجوان ناراض نہ ہوئے تھے حاجی صاحب میں گل کر دے وہاں پتر دا زیور بھی حیاء ہی ہوندا ہے میرے نبی نے فرمایا الحیاء شعبۃ من الایمان فرمایا حیاء ایمان دا حصہ ہے میرے نبی نے فرمایا حیاء تے ایمان دو ایسیاں چیزاں نے جدو دیکھو گے کٹھیے نظر آن گیاں جتھے حیاء ہوئے گی اتھے ایمان ہوئے گا جتھے ایمان ہوئے گا اتھے حیاء ہوئے گی ایمان چلا جائے حیاء چلی جاندی ہے حیاء چلی جائے تے ایمان چلا جاندہ ہے سچی دسے اس بیٹی دی کیا تربیت ہوئی جڑی امی نو کہہ رہی ہے کہ امی ابو فرماتے نے بیٹی دا حیاء دا زیور ہوتا ہے اپنی بیٹی نو تو سا کیبل بھی لگوا کے دیتی تھے موبائل بھی لے کے دیتا ہے نا پر کدے بیٹی نو شام نو آکے ابھی پوچھا جے کہ بیٹی آج تو نمازاں کنیاں پڑھی کیا کدے آکے شام نو بیٹی نو پوچھا جے کہ بیٹی آج تو قرآن دے کنے رکوع تلاوت کیتے جتھے کیبل لگوا کے دے دے ہو تے جتھے ایل سی ڈی تے موبائل لے کے دے دے ہو نال سیدہ فاطمہ دی سیرت دی کتاب بھی لے کے دیا کرو تاکہ تیری بیٹی تے مصطفیٰ دی بیٹی دا رنگ چڑھ جائے قیامت نو بیٹی جدو جنت چ جاوے تے سیدہ زہرا پاک دی چادر دے سائے وچ جاوے یا بیٹیاں نو رسول اللہ دی دھی سیدہ زہرا پاک دی سیرت دی کتاباں خرید کے دیا کرو میری ملت دے نوجوانوں اسے بات میں پڑھیا کرنا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے جدے سر دا وال کدے آسمان نہ ویکھیا ہوئے تے جدے پیر دی تلی کدے زمین نہ ویکھی ہوئے نوجوانوں ایک دن نبی کریم صحابہ چ بیٹھے تھے حضور نے فرمایا صحابہ دسو عورت لسا اور تو چنگی گل کیڑی ہے
کسے کوئی جواب دیتا تو میرے نبی مطمئن نہیں ہو رہے. اچانک مولا علی فرماتے ہیں مینوں خیال آیا جدو سوال محمد ہوئے تو جواب فاطمہ ہوں دے. جے نہیں تھکے تو سبحان اللہ کھو. میں ایڈی لمبی تقریر نہیں کدے کی تھی جنہی میں شہین ولاز ٹوئے کرنا کیونکہ بابا بڑا ڈاڈا بھائی. وہ جدو 2 گھنٹے تقریر ہو جاندی ہے تو کہندے نے ہون تے شروع ہوئے آجے. تو وہ میں نو بڑے سنبھال کے تقریر کرنی پہنی ہے بھائی. میں نالنا تو انہوں جگہ کی بھی رکھنا ہے, سیرت زہرہ بھی بیان کرنی ہے. جو الحمدللہ یہ بھی میں نو بڑا نا آسانی ہو جاندی ہے. میں جدو بھی آؤنا نا بسم اللہ میں سب کے جدو بھی میں آؤنا نا تے حاجی صاحب نے میرے آؤں تو پہلے تقریر تیار کر کے رکھی ہوندی ہے کہ سانو سنا دیو تو میں نو بڑی آسانی ہو جاندی ہے الحمدللہ. توجہ ہے سارے دی میرے وال اے جڑا ہاتھ نہیں نہ پہ چکدا نال دا بیلو نو جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ. جنہوں اپنی امی نال پیارے انہاں اچھا بولے سبحان اللہ. دیدہ یقین ہے کہ میری امی اس سے رسول اللہ دی دید صدقے جو بخشی جانی ہے او بولے سبحان اللہ. آج فرشتے جھوک کے ویکن کتے نبی دی دید ذکر پہ آؤندہ کتے سنی سبحان اللہ پہ آخ دے. مولا علی گھر آئے تھے آکے پوچھا سیدہ زہرانو کہہ لگے فاطمہ کملی والے پوچھ رہے نے عورت لی چنگی گل کڑی کسی نے جواب نہیں آ رہا. سیدہ دا کی جواب ہے؟ سیدہ نے برجستہ جواب دیتا. فرما لگیاں مولا علی اور کی جواب ہے؟ آئی جواب ہے کہ عورت لی چنگی گل اے وے کہ او غیر محرم مردنو نہ ویکھے تے غیر محرم مرد انہوں نہ ویکھے. مولا علی جواب سن کے مافلے جائے ہاتھ کھڑا کر کے کہنے لگے یا رسول اللہ جواب میں دیواں. حضور نے فرمایا جی علی. تے مولا علی کہنے لگے یا رسول اللہ عورت لی چنگی گل اے وے او غیر محرم مردنو نہ ویکھے تے غیر محرم مرد انہوں نہ ویکھے. نبی پاک نے مسکرا کے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظہ جو فاطمہ دی خوشبو پہ یاندی ہے. انجدہ جواب تے ہوئی دے وے نا جدی تربیت محمد عربی نے کی تھی ہوئے جدی تربیت مصطفیٰ نے کی تھی ہوئے. دل کردہ تو انہوں سائنس سردار دے دربار تے نہ لے چلا اللہ میں جانا سی جے تو اسی سبحان اللہ اچھا بول دیں ہور اچھا بولو. حاجی صاحب بندے بھی چودری بٹھا دیں میرے ارد گرد وہ ایمیں پہ ڈر لگتا بندے ایک کیونکہ سبحان اللہ نہیں کہن دیتے میں چاہنا ہوں کہ میں نے لگے میں اپنے ہاتھی بیٹھا سارے بولو بھائی سبحان اللہ. محبوب سارے اندر سان جائیے. میں او تو انہوں سنائی سی نا گل کہ او شرکپور ہے تواڈے قریب ہی ہے. شرکپور دا بابا او ایڈا وڈا بابا حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرکپوری رحمت اللہ علیہ. صاحب آپ تو ایک مرید نے پوچھا کہ میں بھی اپنے نام نہ چودری لکھنا لوگ لکھ دینے تے میں بھی لکھنا پر میں نے پتہ نہیں کہ حضور چودری کنوں کہہ دینے. آپ نے فرما پتر 2 چودری ہوں دینے. حضور کھیڑے آپ نے فرما پتر جدو کل مربے انہوں چودری ہوں دائے مال ڈنگر وال ہوئے چودری ہوں دائے بینک بیلنس ٹھیک ہوئے گڑی شڑی ہوئے نوکر چاکر ہوئے وہ چودری ہوں دائے. انہیں آکھیا او دوسرا چودری کیڑا ہوں دائے. آپ نے فرما پتر مربیاں والا چودری مر جائے چودر مک جاندی ہے کملی والے دا کمی بن کے مر جائے قبر چوی چودر جودی روے گی. آویخ لو آجو بابا دنیا تے بھی رب نے چودری بنایا تے ویکھا جے انشاءاللہ حشر نو بھی محمد غلامت دی چودر ویکھا جے. اور جڑے ذکر مصطفیٰ کران دے نے کملی والا انہوں کوئی مایوس کرے گا قیامت نو. جڑے حضور دیاں ویڑے چا محفلہ سجا کے بہ جاوان. سائیں سردار کہندا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر داوان سنگار فاطمہ اے سنگار فاطمہ مولا علی دے گھر داوان سنگار فاطمہ اور بیٹے شہید باپ نبی میری
طیبہ اے بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ او جنت دی حکمران دے سالار فاطمہ اے سالار فاطمہ او جنت دی حکمران دے سالار فاطمہ اور بنت رسول طاہرہ طہرات طیبہ اے بنت رسول پتھیدہ طہرات طیبہ ملک حیات شرم دی تاجدار فاطمہ اور ولیاں دی بوسہ گائیں جو پھٹ پتول دی اے ولیاں دی بوسہ گائیں جو پھٹ پتول دی او نبیاں تے تاجدار دی غمخوار فاطمہ او نبیاں تے تاجدار دی غمخوار فاطمہ اور سردار جو بھی منگنائی درے فاطمہ تو منگے سارے حد کھڑا کر کے کباری اکھیاں بند کر کے رسول اللہ دی بیٹی دے درد منگتے بن کے آنکھو سردار جو بھی منگنائی درے فاطمہ تو منگے اے سردار جو بھی منگنائی درے فاطمہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ او مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی شہزادی ہے میرے سے آل کھوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زاروں یہ شریعت دیاں بیڑیاں میرے پیران چنائیوں دیاں لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا علامہ اقبال نے فرمایا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غاسیہ آئی صاحب اے پائی امین بیٹھے نے توڑے شیخ پورے دینے میرا خیال ہے کو بھی 22 سال ہو گئے نے تو انہوں معافر 25 سال 25 سال ہو گئے نے 3 رمضان شریف نو رسول اللہ دی دھید اور اس منا دے 25 سال اور عرصہ دراز گزر گیا میں نے ہر سال آن دیا میں سارے جان دینے کہ میرا فیورٹ موضوع ہے کیوں میں نے پتہ ہے میں میرے ابا و جداد میری اولاد میری قیامت تک نسلم مصطفیٰ دی دید صدقے تے پلنیاں میرے بڑے آتے میں نے آئی دسیا کہ جیڑیاں دعاواں کملی والے دی بارگاہ چہاواں قبول نہ ہون سیدہ زہرہ پاک تے سید شہداء امیر حمزہ سرکار دی بارگاہ چ پیش کریے تے اے نبی پاک کلو منظور کروا دے دے آسان کرا اے تو آڈے بوئے تے منگتا آوے نا صبح تے او
وہ کہے نا گھر والے تیری خیر ہوئے، حاجی احمد رضا ورک توڑی خیر ہوئے تے اے دل کرے کچھ دیوان یا نہ دیوان نہ توجہ ہوئے بعض دفعہ تُسی میں دیوان یا نہ دیوان وہ آکھے کاروبار دی خیر ہوئے پھر بھی دل کرے دئیے نہ دئیے تے جے مانگتا آکھے نا تیرے بچیاں دی خیر ہوئے تے سینے ویچ دل دھڑک دا ہوئے پتھر دا نہ ہوئے دل دھڑک دا تے دل کر دے نو کچھ دے ہی دیوان میرے بچے دی خیر مانگ دے سچی دسیو تیرے میرے بچے دی خیر مانگے سی خالی نہیں جان دے دے محمد دے بچیاں دی خیر مانگے سونا خالی جان دے وے او دتے بوہی بڑا بڑا سخیے تے کائنات دا سب تو بڑا سید الاسخیاء میرا نبی ہے انہاں دے دروازے تو رسول اللہ دی دھی دا صدقہ مانگی یہ کملی والے کیویں خالی جان دے بن گئے سخیاں دے بوہے نو لاج لگ دیئے جب مانگتے خالی لوٹ جامان نوجوانوں سیدہ زہرہ پاک بچپنے چ رسول اللہ دی تربیت چلائیاں جدو ماں دے جان دا ویلا آیا نا دعا کرے اکرو مرنا تے سارے پر کسے دی ماں نہ مرے ماما ٹوٹ جانا تے انج لگتا ماں ہی قبرستان نہیں گئی ساری خوشیاں بھی قبرستان ٹوٹ گئیاں عید گزری ہے چند دن پہلے تو سامنے کیا ہوئے گا سارا زمانہ نویں کپڑے پا کے عید یا خوشیاں منا دا ہوئے گا پر جنہ دیا ماما یا باپ ٹر گئے نا وہ عید نماز پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن تے کوئی ماں دی قبر تے بیٹھ کے پیار ہوندہ سی تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے پیار ہوندہ سی جڑے عید والے دن قبرستان بیٹھ کے روندے ہوندے انہوں نے پوچھ جا کے ماں کیے تے باپ کیے دعا کریا کرو ماں نہ مرے کوئی روندہ ہوئے تھے لوگ کہندے نے انج روندہ جی میں ماں مر گئی پتہ چلے ہم ماما جوندیاں ہوں تے رون دیں دیئے انہاں تو اولاد روندی نہیں ویکھی جان دعا کریا کرو ماں نہ مرے رب کعبہ دی قسم ہے انہوں پچھ ماں دی قدر کیے جنہوں امین و ملن قبرستان جانا پہندہ ہے انہوں پچھ باپ کیے جنہیں یتیم نو ابو نو ملن واسطے قبرستان جانا پہندہ ہے انہوں پچھ ماں تے کیے تے باپ کیے حاجی فیاض صاحب توڑے والد گرامی گئے حاجی عمر رضا صاحب دی والدہ دنیا تو گئیاں کہ انہوں دے جنہ دے ٹر گئے انہوں نے پوچھو کہ انہوں دا حال کی ہے آر بگڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما باولے اے ماما دیکھو لے فریاد لے جاندے ہوئے پر مویاں ماما والے رو رو آپے چھپے کر جاندے ہوئے بھائی مویاں ماما والے رو رو آپے چھپے کر جاؤں دے اے باپ مرے سر ننگا ہو پیر مرنے کنڈ خالی اے ماں باوا جے ماں باوا جے محمد بساؤ یہ کون کرے رکھوالی بھائی ماں باوا جے محمد بساؤ یہ کون کرے رکھوالی اے ویر ویران دے دردی اے باپ سیروں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں بھائی باپ سیروں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اے باغاں دے
नारियल तोता फिरदा डाली डाली ए जिन्ना बागां दे मर जान माली फिर रबे ओना दावाली भाई जिन्ना बागां दे ए मर जान माली फिर रबे ओना दावाली जेड़ा तेरे बेड़े दा बाग तेरी मां ने लगाया ना उस बाग दा माली तेरा बाप है याद रखी मां वाले बाग दा माली बाप हुंदा है ओ यार माली टुर जावन ते बाग उजड़ जांदे ने दुआ करया करो किसे दी मां ना जावे किसे दा बाप ना जावे ओ यार बच्चा अपने बाप दी उंगली पकड़ के बाजार चो गुजरे तो उन्हों इंज लगता जिवें सारे बाजार दे खिलौने मेरे ही ने क्यों मेरा अब्बू मेरे नाल है ना कोई झिड़क मारे ते बच्चा कहता मैं अपने अब्बू नूं दसांगा ते यतीम सारे जमाने दी झिड़कां खा के चुप कर जाते ने क्यों जिदा बाप ही ना हो वो किन्नू जाके दसे दुआ करया करो शाला किसी दी मां ना मरे किसी दा बाप ना मरे मैं हमेशा सुनाना गल अब्दुल्ला साहब मेरे को ना एक वडेरे जी बाबा जी हाजी साहब बैठे अब पूछे बाबा जी जिंदगी किवें दी गुजरी कह लगे आसी साहब मैं गरीब मां बाप दा पुत्र सा मेरी दुखां विच ते गुरबत च गुजर गई पर शुक्र है पुत्र जवान होए ने कोई यूरोप चला गया कोई अमरीका टुर गया रब ने कोठियां भी दित्तियां कारां भी दे दित्तियां रब दे बड़े फजल हो गए मैं पूछा बाबा जी को दिल दी हसरत हो गए कह लगे आसी साहब कोई हसरत नहीं रब ने सारियां पूरियां कर दित्तियां रब दा बड़ा फजल है ते बाबे दी आंखें च मोटे मोटे अथरू मैं पूछा बाबा जी रोंदे क्यों ते बाबा जी अथरू साफ करके कह लगे आसी साहब होर ते कोई हसरत नहीं पर कदे कदे कोठी वेख के दिल करदा कदे अंदर मेरी मां होवे ना कदे अंदर मां होवे घर जाना ते सारे नजरी आउंदे ने एक मां नजरी नहीं आउंदी दुआ करया करो मां ना जाए और रात नूं सराने च सिर दे के रोंदे ने ते कोई चुप कराने वाला भी नहीं हुंदा फिर रोंदे ने कोई उंज प्यार करे जिवें मेरी अम्मी मैनूं प्यार करदी सी कोई मैनूं उंज प्यार करे जिवें मेरे अब्बू करदे सन पर इन्हां वर्गा कोई होवे ते करे ना कोई होवे ते करे हाई साहब नासर अदीब एक बहुत बड़ा अदीब गुजरे वो कहते कि मैं अपने बचपन च वेख्या कि मेरे अब्बू जदों भी मैनूं डांट देना या मार देना तो मेरी अम्मी मैनूं अपने पीछे छुपा लैंदी है ते अम्मी कहती है चलो कुछ नहीं हो गया मैं समझानी हाँ ठीक हो जाएगा अब्बू मार देने ते अम्मी छुड़ांदी है मेरा एक दिन बचपन च ख्याल आया कि भला मैं किसी दिन अम्मी कोलों मार खावां ते मैं वेखां भला अब्बू भी छुड़ांदे ने कहता मैं सवेरे सवेरे तहैया कर लिया कि अज मैं मां को मार खानी है ते अब्बू दे सामने खानी है कहता सवेरे उठया ते मैं मां ने स्कूल भेजा ते मैं आख्या मैं नहीं जाना सारा दिन गलियां च फिरदा रहा आवारा गर्दी करता रहा कि मां ढूंढ के मारेगी कहता मैं जब दोपहर वेले घर आया ते मां ने खाना रखा ना ते मैं वो खाना रोड़ दिता मैं नहीं खाता सालन भी रोड़ दिता सालन रोटी फेंक दी मैं नहीं खाना अम्मी ने कुछ नहीं आख्या सारा दिन मां नूं तंग करदा रहा अम्मी जिस काम तो मना करे मैं वही करा कि मेरी मां मैनू मारे पर अम्मी मारे ही ना कहंदा शाम दा वेला ते अब्बू कम तो आए ना ते मां ने बाप नूं भी खाना दिता ते मैनू भी दिता ते मैं बाप दे सामने खाना ते सालन रोड़ दिता कि अम्मी मारेगी ते अब्बू भला छुड़ांदे ने कि नहीं पर कहंदे अम्मी ने फिर भी नहीं मारिया कहंदा शाम हो गई तंग करदे पर अम्मी मारे ना शाम नूं मां ने बाप नूं भी दुध दिता मैनू भी दुध का गिलास दिता अब्बू ने ते पी लिया पर मैं रोड़ दिता ते सारा दिन मैं मां नूं तंग कीता ते हुण जदों मैं गिलास दुध दा रोड़िया ते अम्मी टुरदी टुरदी मेरे कोल आई ते मैं आख्या हुण मारेगी पर मां जदों करीब आई ना ते सिर फड़ के सीने ला के ते मत्था चुम के कहंदी तेरी मां मर जाए किधरे बीमार ते नहीं तेरी मां मर जाए किधरे बीमार ते नहीं मैं सवेर दा खादा कुछ नहीं कहंदा मेरी उस वेले चीख निकल गई कि अम्मी ते छुड़ा लेंदी है ते अब्बू
کیویں چھڑاون ماواں تے مار دیاں ہی نے پتہ نہیں کیڑی مٹی نہ رب نے ماں دا دل بنائے اے اولاد دے تے بڑی ناراض بھی ہوے نا تے بچیاں نو کچھ نہیں کہندی تیری ماں ہی مر جائے اپنے آپ نو کہہ لیندی تیری ماں ہی مر جائے میں اس ماں دی عظمت تو صدقے جاواں میری ملت دے نوجوانوں دعا کریا کرو ماما دے سائے نہ جاون کسے دے باپ دا سایہ نہ جائے اللہ سائے سلامت رکھے سید زہرا پاک دی امی جان بچپن آپ سنتے وصال کر گئی جی میں نبی پاک نے ساری زندگی ماں دے بغیر گزاری نہ سیدہ فاطمہ نے بھی امی دے بغیر زندگی گزاری جدو سیدہ فاطمہ جوان ہوئیاں تے نبی پاک نے جدو مولا علی نے شادی کی تھی نا آؤ میں تو انہوں بیٹی تے باپ دا پیار سناواں تیاں والے ہو نبی کریم علیہ السلام نے بیٹی دی شادی کی تھی تے مولا علی دا گھر ذرا مدینہ تو تھوڑی دور باہر سے حاجی صاحب ایک دن سیدہ فاطمہ اپنے بابا کو لائیاں تے آکے کہنے لگی ہیں ابو جی عرض کر دیئے یا رسول اللہ میرا تے تو آڑے باج ایک گھڑی گزارا لے تے میں نو اینی دور بھیج دیتا جے تے میں تو آڑے روزانہ ویخ بھی نہیں سکتی حضور نے فرمایا بیٹی تو سن کی چاہتی ہوں میرا بھی دل نہیں لگتا اس کی تھی آج جڑے صحابی نے تو آڑے ہمسائے جڑے انصاری صحابی نے انہاں نو کہو کہ اس گھر چلے جاواں تے میں اتھے آ جاواں نبی کریم نے فرمایا بیٹی تیرو قریب لے ہمانو دل تے میرا بھی کر دے پر اس صحابی نے میری وجہ تو کنی مرتبہ مکان چینج کیتا ہے ہنوں نو کیویں آکھاں او بھی اولاد والا ہے بیوی والا ہے بچیاں والا ہے کاروبار ہے انسان منو کیویں آکھاں سیدہ تے چلی آگے اس صحابی نو پتہ لگیا نا تے نبی کریم کو لاگے تے آکے عرض کیتی یا رسول اللہ میں سنیا سیدہ فاطمہ اس گھر وچ آنا چاہندیاں نے تے میں سنیا ارادہ تہاڈا بھی ہے حضور نے فرمایا جی عرض کیتی پھر ہونی بیٹی نو پیغام بھیجو کہ گھر آ جاون حضور نے فرمایا تو کتھے جاویں گا تے صحابی نے ہاتھ جوڑ کے عرض کی تے محمد تے دی دھی راضی روے میں کدھر ککھاں دی کلی پا کے گزارے کر لوں گا میرے آقا دی دھی راضی روے ہن سیدہ میرے نبی دے گواہ ڈال گئی توجہ میرے والے اماشہ صدیقہ تے سیدہ فاطمہ الزہرا دے گھر چ ایک کوئی دیوار سی میرے نبی تو دیوار بھی برداشت نہ ہوئی تے نبی پاک نے اس دیوار چ ایک کھڑکی کھول لئی سارا دن اس کھڑکی وچوں بیٹی نو ٹردا پھردا ویکھنا پھر بھی برداشت نہیں ہوتا 5 وقت دی نماز پڑھ کے تے پہلے بیٹی دے گھر جاندے نے متھا چوم کے پھر اپنے گھر ہو گئے حضرت شیخ محقق کلام عبدالحق محدث دہلوی مدارج النبوہ چ لکھ دے نے گرمیاں دی دوپہر دا ویلا نبی پاک نے ویکھیا بیٹی نو ٹردا پھردا گھر دے ویڑے چ ویکھیا کھڑکی وچوں پر پھر بھی دل کرے مل کے آواں نبی پاک اپنے حجرے چ نکلے تے بیٹی دے حجرے چ آ گئے ہن بیٹی کی پہ کرے بیٹی تندور وچ روٹیاں پہ لگاوے میرے نبی نے ویکھیا کہ بیٹی دے متھے تے پسینے دے قطرات بیٹی کالج تو آوے یونیورسٹی تو آوے سکول تو آ کے آپ روٹی پکاوے نا تے ماما پتہ کی کہندی ہے میری بیٹی تو اٹھ تو تھکی آئی ہے تے میں روٹی پکا کے دیواں اتھے ماں تے ہے کوئی نہیں پر نبی کریم نے جدو بیٹی دے متھے تے پسینہ ویکھا تے شفقت پدری تو برداشت نہ ہویا نبی کریم فرما لگے بیٹی فاطمہ تو پیچھے ہو جاتے پیڑے بنا کے منو دے میں تیرا بابا محمد تینوں روٹیاں پکا کے دے ہوں اس ویلے کائنات نے ایک عجیب منظر ویکھیا کہ بیٹی پیڑے بنا کے دے رہی تے نبیوں دا امام تندور وچ روٹیاں پہ لگا چند روٹیاں لگا کے حضور اپنے حجرے چاہ کے جب بیٹھے تھے سیدہ زہرا بنا پردہ کر کے پیچھے پیچھے آ گئی نبی پاک اٹھ کے بیٹی دا متھا چومیا شہین ولاد 2 وچاؤن والے ہو آج کوئی بیٹی نال پیار کرے تو کوئی بڑی بات نہیں پر جب لوگ دھیاں نو زندہ دفن پہ کر دے سا نا محمد دی دھی ہوندی سی تے سونا اٹھ کے کھڑا ہو جاندہ سی اس دور وچ بیٹی نال پیار کرنا بڑی عجیب بات سی بیٹی آندی ہے تے نبی پاک متھا چوم دے تے بیٹی ہاتھ چوم دیئے حضور جاندے نے تے بیٹی اپنی جگہ بٹھان دیئے بیٹی آندی ہے تے حضور اپنی جگہ بٹھان دے نے اج بیٹی آئی اٹھ کے متھا چومیا بیٹی ہاتھ چومیا اپنی جگہ تے بٹھا کے فرما بیٹی میں تے ہون مل کے آ رہا تے کدھر آؤ سیدہ نے عرض کی تھی بابا جیڑیاں روٹیاں میں لگائیاں او تے پک گئیاں پر جیڑیاں تسی لگا کے آئے او نے پہ پک دیاں متھا چوم کے میرے نبی مسکرا کے فرمایا بیٹی فاطمہ اتے دنیا دی آگے نا کدے دوزخ دی آگ بھی آ جائے تے یہ روٹیاں نہیں پکنیاں انہوں ہاتھ محمد دے لگ گئے
اوے حاجی صاحب دے دعوت آن والے مینوں سچی دسو جڑے آٹے نو محمد دا ہاتھ لگ جائے انہوں تے اگ نہیں پکاندی تے جدے سینے چی کملی والا وسدا ہوئے انہوں دوزخ دی اگ کیویں ساڑ سکدی ہے جڑا عشقی کملی والدہ لے کے قبر تے حشر چ آ جائے گا انہوں دوزخ دی اگ کیویں ساڑے باپ تے بیٹی دا پیار ہی وکھرا یہ باپ ورگا شب زندہ دار تے شب بیدار کوئی نہیں نہ تے سیدہ زہرا ورگا بھی شب زندہ دار تے شب بیدار کوئی نہیں یہ باپ ورگا سخی کوئی نہیں نہ تے اس آسمان دی اکھ نے اس دھرتی دے ہوتے محمد تو بعد محمد دی دھی ورگا سخی بھی نہیں ویکھیا امام حسن فرما دینے امام حسن آپ فرما دے رہے کہ میں اپنے بچپن چے ویکھیا کہ میری امی عشاء دی نماز پڑھ کے سجدے چے سر رکھ دیئے تے فجری ویلے دی اذان ہو جاتی ہے تے سیدہ زہرا پاک سر اٹھا کے کہندی ہیں ایڈی چھوٹی جی رات بنائی جی اج میرا سجدہ ہی پورا نہیں ہویا مدینہ دیاں عورتاں آ کے پوچھ دیاں سیدہ اینی لمبی رات ایک سجدے چ کیویں گزار لیندیاں ہو تے آپ فرما دیاں رات لمبی کدوں ہے اج تے میں اکو واری سبحان ربی الاعلی پڑھے تے رات مک گئی فرما دیاں میرا جی کردا کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں اس ساری رات اکو سجدے چ گزار جاؤں منو پہلے شاید اس گل دی سمجھ نہ آوے کہ آج اللہ والے نے ایک سجدے چ رات کیویں گزار دینے پر جدو اج میں اپنی ملت دے نوجوانوں ٹک ٹاک تے ساری رات بیٹھا ویکھنا نا آج جدو میں نوجواناں بچیاں نو فیس بک تے ساری رات بیٹھا ویکھنا تے جدو کہندے نا کہ اسی صاحب پتہ ہی نہیں لگا رات کیویں گزر گئی پھر میں نے پتہ لگتا ہے کہ تینوں ٹک ٹاک چ سکون ملدا ہے تینوں فیس بک چ سکون ملدا ہے اللہ والے نو سجدے چ سکون ملدا ہے تیری رات ٹک ٹاک تے جویں گزر جائے تینوں پتہ نہیں نہ لگدا انجی اللہ والے نو اکو سجدے چ رات گزر جائے تے انہاں نو بھی رات گزرن دا پتہ نہیں لگدا اج میری ملت دے نوجوانوں اللہ کرے تو ہانو سجدیاں دا لطف نصیب ہو جائے سانو اللہ سجدیاں دے لطف نصیب کرے او جڑے راتاں جاگدے نے اجازت ہوئے تو انہاں دی شان چ پڑھاں قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہاتھ چاہ کے جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے قیامت تک دی نسل چ حافظ قرآن پیدا فرما اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وکانوا قلیلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون فاذكر اسم ربك وتبتل إليه تبتيلا جاگ کے چلے ہو نا جاگ کے ہو سکتا کسی نوجوان شیخو پورے دنوں خیال آئے میں رات جا کے چلیا میں نو ملیا کہ یہ ہائے تینوں انعام ملیا کہ قیامت تک ہون کے رب دے قرآن نے تیرے سے جگراتے دیاں صفتہ بیان کا بیان ہے اللہ فرماندہ والذین یبیتون لربہم سجدا وقیاما نوجوانوں جدو سیدہ زہرا پاک دے دنیا تو جامن دا ویلا آیا نا نبی پاک جدو دنیا تو پردہ کیتا تے صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی جیڑی اونٹنی تے نبی کریم سواری فرما دے سن اونٹنی تین دن نبی پاک دی قبر کو روندی رہی او دے کل حضور دا ہجر برداشت نہ ہویا انہیں مدینہ دیاں دیوارانوں ٹکرا مار مار کے کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتی حضرت بلال حبشی دی حالت ہو گئی نکے نکے بچیاں نو سینے لا کے رو رو کے کہندے بچے ہو یہ کسی نو کملی والے نظری آئے تھے منو بھی وکھایا جے حضرت صدیق اکبر آؤ مدینہ دے باہر کھڑے رہندے نے شام نو گھر آندے نے تے لوگ پوچھ دے نے کیوں کتنے دن گزاریا تے فرماندے سن مدینہ دے باہر کھلو کے رستے ویکھدا رہیا اور کسی راہ چو میرا ماہی واپس آ جائے عارف گڑھی رحمت اللہ علیہ فرماندے نے ٹر گئے نے اے دلدار دلا دے
چکے محرم اجڑی بستی نگری آوے کنڈ دیتی جدی آرام اے یار جنا دے پیارے بچھڑن کون روے مڑے تھوڑا اے سورو گاؤں سورو گاؤں ایک روگ محمد جس دا نام چھوڑا اے سور گاؤں دا ایک روگ محمد جس دا نام چھوڑا نوجوانوں میرے آقا نو دنیا دا پردہ کی دن 6 مہینے گزر گئے سیدہ زہرا پاک نے اپنے بابا دی شانے اپنے بابا دی بھی چھوڑے جتی نے بھی رونا رات بھی رونا ادھی رات ویلے بابا دی قبر دیا کے لیٹ جاندیاں وانے عرض کر دیا بابا جے دوارے بعد میری زندگی لمبی ہو گئی میں زرخی میں جیوان گی دنے بھی روندیاں رات بھی روندیاں وانے مدینے دیاں عورتیں آکے کہندیاں نے سیدہ یا صبح رویا کرو یا رات رویا کرو تو آڈے رومن سادے کلے جے پھٹ جاؤن گئے فرما دیاں صبر کتھوں لکے آوان جنہاں نو بے کے صبر آؤں سی او محبوب دنیا تو ٹر گئے نے او ماہی چلے گئے نے اے لگیاں باولے چپ نہیں کر دے تیے لکھے دلا سے تر گئی اور بچھوڑا پاکے ان چاہیے کیڑے پاسے نوجوانوں 6 مہینے گزر گئے رمضان المبارک دا ماہ مکرم میں آیا کہ رمضان دا دیاڑا مولا علی فرماندے نے میں گھرے آیا فرماندے نے آج 6 مہینے بعد دیکھے میں سیدہ زہرا پاک اپنے بیڑے دی صفائی پہیاں آپ کر دیاں بچیاں نو غسل بھی آپ کرا رہیاں اپنے بیڑے دی صفائی پہیاں آپ کر دیاں کھانا آپ بنا کے بچیاں نو کھلا رہیاں مولا علی فرمان لگے زہرا آج میں بڑا رضی ہوں تو آٹی طبیعت سنبھل گئی ہے فرما دیا مولا علی ذرا میری گل سنے آجے مولا علی نو کمرے چلے گئی اچانک طبیعت نسادے ہو گئی عرض کی تھی مولا علی ذرا پترانو نانے دے روتے تے بھیجے آج 2 ضروری گلاں کرنی آنے مولا علی نے فرمایا پترو جلدی جاؤ نانے دے روتے تے جاؤ کہ مالی دعا کر کے آؤ امام حسن حسین روندیاں باہر چلے گئے سیدہ نے مولا علی دے سامنے آتی جوڑ لے فرمان لگیاں مولا علی اجی ادھی رات ویلے میری اکھ لگ گئی میرے بابا میرے خواب دے اندر آ گئے میں بابا نو جب مارے آؤں عرض کی تھی بابا دیاں نال انج نہیں کریدا میں دن بھی رونی ہوں رات بھی رونی ہوں میری امی بھی ٹر گئی ہوں تسی بھی نظری نہیں ہوندے عرض کی تھی بابا یا دارا کو لے آ جاؤں یا بیٹی نو نال لے جاؤں میرے آقا سینے لا کے فرمایا بیٹی رونا جے دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا بیٹی تیاری کر لے آج جنت رودا کٹھیاں افطار کرانگے سیدہ ہاتھ جوڑ کے فرمان لگیاں مولا علی آج میرے بابا میرے خواب چے آئے اے سپنے اندر میرا ماہی ملے آؤ تے میں کل وچ پالیاں باواں دردی ماری اکھ نہ کھولا کتے
پھر بھی چھڑنا جاواں ہاتھ جوڑ کے فرمان لگیاں مولا علی اج میری آخری رات ہے میں اپنے بابا کل ٹر چلی آؤ مولا علی فرمان لگے دارا اجے تے نبی دا بھی چھوڑا نہیں بھولیا اپنے جان دیاں گلاں نہ کر نکے نکے بچے نے رو کے فرمان لگیاں مولا علی کی کراں بابا بغیر دل نہیں لگدا میں اپنے بابا نہ ٹر چلی آؤ ہاتھ جوڑ کے فرما دیاں نے ویلا تھوڑا رہ گیا ہے میریاں 4 وصیتاں پوریاں کر دے آج نوجوانوں شہین بلاس دے اندر آنا بالیو جڑے ویلے نبی دی شہدادی دا آخری ویلا آیا پہلی وصیت دا ویلا آیا ہاتھ جوڑ کے کہن لگیا مولا علی زندگی کٹھیاں گزاری ہے علی تو آڈے بچیاں دی ماں جدوں میں دنیا تو ٹر جاواں علی میں نو معاف کرے آجے کدے خدمت کو تہی آئی ہوئے اپنی دارہ نو معاف کرے آجے کدے آباد دیتی ہوئے میں سنی نہ ہوئے میں نو محمد دی سمجھ کے معافی دے دے آجے مولا علی نے فرمایا دارہ اج دیاں گلاں نہ کر میں بڑا راضی ہوں نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے فرما دیاں دوسری وصیتیں وے میرا جنازہ رات نو لے کے جایا جے کسے نے میں نو نہیں وکھیا کو میرا جنازہ بے کے آکھنا محمد دی دا جنازہ پہ جانا تیسری وصیت ویلا آیا فرما دیاں مولا علی ٹر چلی جنہ دیاں ماما بچپن چھڑ جاندیاں نے او دیاں دیوارہ نہ لگ کے روندیاں وانے پتر نکرہ جبے کے روندے نے علی میں ٹر جاواں میرا حسن روبے نا میرے حسین رون نہ دے آجے میری بیٹی زینب روبے نا میری دھی کلثوم دا خیال رکھے آجے مولا علی فرمان لگے دارا او تیری نہیں میری بھی اولاد ہے فرما دیا مولا علی میرے بچے نو رونا دے آجے کل تسا میرے کفن دفن سے لگے جانا ہے پتہ نہیں کوئی میرے بچے نو کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جاتی والی کھانا کھلا چلی ہوں بیڑا صاف کر چلی ہوں کربلا دی دھوڑ نہ دیا ظلفہ جپنی ہیں میں جاتی والی غسل کرا کے ظلفہ سوار چلی ہوں مولا علی بھی رو رہے سیدہ بھی رو رہی ہوں آخری وصیت ویلا آیا فرما دیا مولا علی زندگی کٹھیاں گزاری ہے جدوں میں ٹر جاؤں مینوں بھول نہ جایا آجے اپنی زارہ نو یاد رکھے آجے میری قبر دے آؤں جاندے رہے آجے مولا علی نے بھی ہاتھ جوڑ لے فرماتے نے زارہ تو نبی دی شہدادی سے نہ فقیر جیا بندہ تیریاں خدمتہ نہیں کر سکے آؤ زارہ میرے آقا نو میریاں شکتوں نو لویں میرے آقا نو میرا سلام کہہ دے میں سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہے امام حسن حسین روندے آگے کہنے لگی اماں یہ جائینا تیرے پتر پہ آندے نے مولا علی نے فرمایا روندے کیوں کہنے لگے نانے دے روندے تے جا رہے سا دو سونیاں شکلہ نظری آئیاں انہاں یا کہ جلدی جاؤ جا کے ماں بیخ لو ماں ٹر چلی جائیں عطا پوچھے تسی کونو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل آؤ اسی نبی تو آڈی ماں دی روح دا استقبال کرنے آئے ہیں دعا پترہ نے ماں دے قدمہ تے آڈ رکھے سیدہ دی روح پرواد کر گئی میاں صاحب فرما دینے اے ماں مرتے کوئی ماں پہ مکیں دے تے ویر مرنے بیڑا بیلاواں باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میلا اے باپ مرے تے محمد
احمد بخشاؤ اے مک جاؤں داؤں جے ملاؤ بے شک مغرور اے لذت دیں دی بات دنما والی پھر نہیں لبدی دنیا اندر الفت ماما والی پھر نہیں لبدی دنیا اندر الفت ماما والی آخری بلے جڑی سیدہ نے دعا کی تھی وہ دعا بھی یہ سی کہ یا اللہ کہ میری زندگی دے جگراتے قبول لیں تو میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے شہین ولاز ٹو دے اندر آن والے ہو دعا کرو کہ اللہ مائی صاحبہ حاجی احمد رضا ورک صاحب دی اہلیہ اور جناب بھائی عمر رضا ورک صاحب دی والدہ مائی صاحبہ دی اللہ درجات دی بلندی فرمائے قیامت نونا نو سید زہرہ پاک دی چادر تطہیر دا سایہ نصیب فرمائے حاجی صاحب دے اس بیڑے تے بنیرے تے ڈیرے نو سید زہرہ پاک دے بیڑے دا صدقہ اللہ ہمیشہ شاہ تے آباد رکھے آباد رہو بھئی اسے